دعائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ وارزق طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرجکین آل محمد صلوات اونچے آواز سنال پڑھو۔ بارے دیگر صلوات پڑھو حضور دی ذات تے۔ سب تو پہلے میری یہ دعا نے خلق کے عالم تھوڑا اس امام بارگاہ وچ مظلوم دی صف ماتم تے ٹرایا منظور تے مقبول فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم بچھایا ذاکرہ دی نوکری امام زمانہ دے دربار وچ قبول ہوے۔ سارے مل کے اپنے اپنے گناہ دی مغفرت واسطے صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين رسول دی ذات صلوات وآلہ طیبین الطاہرین المعصومین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین الی یوم الدین۔ اما بعد بسم اللہ الرحمن الرحیم۔ وعدہ ٹردہ نانکیاں گلیاں وچ ترائے سال دی نو جاگے ودانے دے در دیوار مدینے دے حسرت دی دید بھواک تے ودا اپنے آپ کو آدھا ہے
تے اکھیاں چنیر وہا کے راتی ٹر ویساو میں چالی گھر چاہے کدھی بیمار ٹکاک اما بعد بسم اللہ الرحمن الرحیم ثم أورثنا الكتاب الذين اصطفيناه من عبادنا کریم اللہ اپنی مقدس کتاب ارشاد تے فرمیندے ہم نے قرآن مجید کے وارث بنا دیے وارث ہر کہیں نو نہیں بنایا نستفیناہو من عبادنا وارث انہاں نو بنایا جنہاں نو اپنے بندیاں چوں چن لے میرے شریعہ سنی بھائیو کریم اللہ نے آدم نو چنے ہیں نوح نو چنے ہیں ابراہیم نو چنے ہیں اس دی آل نو چنے ہیں حضرت عمران نو چنے ہیں عمران دی آل نو چنے ہیں تے عالمین واسطے چنے ہیں ان اللہ اصطفى آدم و نوح و ابراہیم و آل ابراہیم و آل عمران علی العالمین اللہ دی چنی ہوئی مخلوق دا ذکر کرنے غیر دبوے تے ونجن دی ضرورت کائی نہیں تو پچھلے دنہ گزارش کیتی آئی کہ حضور دی ذات رحمت للعالمین نبی ہے جس نو لوگ تکلیف دے من سرکار دعا کر چھوڑے اس مشکل وقت سرکار دی امداد سرکار دے ولادت تو پہلے سرکار دے والد دنیا تو ٹر گئے ولادت تو بعد والدہ دنیا تو ٹر گئی پھر دادے نے پرورش کی تھی 8 سال دا سن آئی سرکار دا جو سرکار دے دادا دنیا تو ٹر گئے 8 سال دے یتیم نو حضرت عمران نے اپنی جھولی اچ پایا کھوایا پوایا پروان چڑھایا بت پرستاں تو بچایا آتش پرستاں تو بچایا اتنا بچایا جتنے تائیں جاگ سکدے آن پارا دیندے آئیں جلے سمن لگنا بستر تبدیل کر چھڑنا کدی محمد مصطفیٰ نو چاہ کے عقیل دے بستر تے سماونا کدی جعفر دے بستر تے سماونا کدی طالب دے بستر تے سماونا کدی علی دے بستر تے سماونا رات نو بدل بدل کے بستر تے سماون دا مقصد سرکار دا اے ہائی جو اگر کافر لوگ شدت تے بھی آونین قتل کرن تے بھی آونین تب میرے پوتر کس ونین انشاءاللہ محمد دنیا چ جیندہ رہ ون ہر چند حفاظت کی تھی حضرت عمران نے وڈے وڈے بندے مخالفان ابو جہل مخالف ابو لہب مخالف اور بھی ڈھیر سارے ہیں جڑے حضور دی مخالفت کردے ہیں ہر مشکل وقت امداد حضرت عمران نے کی تھی سرکار تبلیغ کرنا لوگ تکلیفہ دے میں
ایک دن حضور گھارے چائن رات وہندی پئیے جناب خدیجت القبرا ملکت التجار تہرا زکیہ بی بی سرکار دے زخمی صاف پئی کر دیے تے نال نال بی بی آدھی بیٹھی آقا انہاں گلیاں چ نہ گئے کرو جدے لوگ تھانوں پتھر مرندن ادھر نہ گئے کرو جدے لوگ تھانوں تکلیف دیندن سرکار فرماونا خدیجہ حوصلہ پست نہ کر اگر انہاں گلیاں چ تینوں ابو ذر مقداد کمبر سلیمان پیدا کر کے نہ دیوا تو میں رحمت بن کے آیا ہی کوئی پیغام کے دیونا لوگنوں کہ آکھو لا الہ الا اللہ لوگ پتھر مارے ایک دن زخمی حالت نال گھارے چائن بیٹھن حضرت عمران دی دید پئی ویکھ کے فرمایا میرا لال یہ کیسے زخم ہے یہ رات وہندی پئی ہے کہیں مارے آئی چاچا یہ قریشیاں دے بچے نے مارے آئے تو سوانی کے ابو جیل نال گل کر ابو جیل نے بچیاں نو سمجھایا ہے تے اے بچیاں نے پتھر مارے میں تبلیغ کردہ او پتھر مرے نن تو سوانی کے انہاں نال گل کرو حضرت عمران ٹردے ہوئے ابو جیل دے دروازے تے آئے دکل باب کیتا ہے باہر آیا سرکار کی میں تکلیف کیتی نے میرے بوئے تے کی میں ٹور آئے ہو سرکار فرمائندن میں تیرے بوئے تے اس واسطے ٹور آیا یاد رکھیں اے تواڈے بچن محمد تے علی میں عمران دے والے تواڈے بچے نے میرے یتیم بھتیجے محمد مصطفیٰ نو مارن پتھر محمد مصطفیٰ دی رات وہندی پئیے اے میرے کولو برداشت نہیں ہوندی میں تیرے کولو آج ٹور کے اس واسطے آیا جو آج تو بعد تو آڈا کوئی بچہ محمد مصطفیٰ نو پتھر نہ مارے ورنہ یاد رکھیں میرا نام عمران ہے پیادہ سرکار اگر کوئی اور پتھر مریندا وڈا بندہ تو میں اس کے نال گل کراں ہاں اے گل بچیاں دی اے بچیاں مارن پتھر تو اے چھوٹے بچے نے بچیاں دی گل وچ میں چٹی داڑھی نال کیویں دخل دیواں گل بچیاں دی ہے وڈا کوئی مریندا تو میں اون نال گل کراں اس نو سمجھائیاں اے گل بچیاں دی سرکار فرمائندن میرا کام آئی تینوں آ کے دسنا یاد رکھ لے ہن میں واپس جا رہا اے تواڈے بچن تے محمد تے علی میں عمران دے بالن میں واپس جا رہا سرکار واپس آئے اس لئے 11 سال دا سن آئی میرے مولا علی دا اپنے گھر چھڈ کے میرے مولا فرماندے پے میرے لال میری گل سننا جی بابا حکم فرماؤ میرے لال قریشیاں دے بچیاں نے مارن پتھر محمد مصطفیٰ نو محمد مصطفیٰ تیرا بھی سردار ہے میرا بھی سردار ہے آج تو بعد میں تیری ڈیوٹی پہ لینا آج تو بعد کسے بچے نے پتھر مارے آتا علی بچڑا یاد رکھیں میں تیرے نال ناراض ہو سا بابا تو ستا دے پہ انہوں پتھر مارنا آج گھر کھلو کہ میں توڑے نال وعدہ پہ کرے نا پتھر مارنا تو بجائے خود کسے مائی دے لال نے ہاتھ پتھر لائے کہ ہاتھ سار تو کیتا بلند او ہاتھ سلامت تلے آوے گیا تو بات میری ماں نے میرا نا حیدر رکھے ہی کوئی نعرہ حیدری شاباس میرا بچڑا تیرے چہرے تے ٹھان دی یہ گل آئی جڑی تائیں کیتی ہے ٹھیک ہے میرا لال آئی تو بعد کوئی بچہ پتھر نہ مارے جدے محمد مصطفیٰ تبلیغ تے ونجن تے نال بجنا ہے تے کرنی ہے حفاظت انہا شمس رسالت بن کے اگو ٹرنا ہے تے کمر امامت بن کے پچھو ٹرنا ہے
وعدے کرنن انہاں نبھاونن تائیں دشمن ہومنن محمد مصطفیٰ دے مارنن تائیں گل یاد رکھ لے بابا وعدہ ہو گیا سرکار تبلیغ تے ونجنا وان کے لوگاں نو آکھنا لوگو ایو الناس کوئی اس تو اچھا پیغام تواڈے واسطے نہیں لے آ سکدا جڑا میں محمد لے کے آیا تساں بتاں دی پوجا کر دیو یہ بتاں دی پوجا چھوڑ دیو تساں اپنی مرضی نال بنائے نا اپنے مزاج نال بنائے تساں کہیں لکڑ تے بنائے کہیں پتھر تے بنائے نا کئی بندے اندر ایڈے پیارے آئے انہاں حلوے تے بنا لے جلے بھوک لگی اس لے کھا لیا یعنی اس طرح بندے بت بناون دے شوقین ہیں انہاں دی پوجا چھوڑ دیو میرے حقیقی خدا نو سجدہ کرو جس کریم اللہ نے تانوں ہر شے مفت عطا کیتی ہے اس تواڈے کولوں ہتھاں دی قیمت نہیں لئی اس تواڈے کولوں کناں دی قیمت نہیں لئی اس ویکھن واسطے تانوں اکھیں دتیاں نا اکھیں دی قیمت نہیں لئی چلن واسطے اللہ نے پیر عطا کیتے پیراں دی قیمت اس کریم اللہ نے تواڈے کولوں لئی نہیں تساں انہاں دی پوجا چھوڑ کے حقیقی خدا نو سجدہ کرو جڑا ساریاں دا خالق ہے سبحان اللہ او دے میں نہ تکلیف ایک دن اس سے گلی چ ٹورن جڑی گلی اچ ابو جہل بچیاں نو سمجھایا ہویا تے بچے مرندے ہیں پتھر سرکار اس گلی ٹر پین مولا علی نال جد اس گلی چین تے مکاناں دی چھتاں تے ڈٹھا تے قریشیاں دے بال بجدے کھلوتن او اگے انتظار وچ کھلن جو تے یتیم عبداللہ آوے تے اسا ماریے پتھر بچے آن چھتاں تے سرکار گلی وچ مولا علی نال سرکار فرماندن یا علی گھر کھلو کے وعدہ تے کر لیا ہے جو میں تواڈی حفاظت کرے سا بچن چھتاں تے گھروں نہ تائیں تلوار چاہیے نہ میں چاہیے نہ تیر کمان تائیں چاہیے نہ میں چاہیے نہ تیرے کول کوئی ہتھیار ہے نہ میرے کول کوئی ہتھیار ہے یہ تم میری حفاظت کرے سکی میں سن دے تو پئے ہو نا ماشاءاللہ تو آنے تو میرے مرشد علی نے پینڈا لبو جاگا کیتا پینڈ سمجھ دو نا کھجورا عربی زیادیاں استعمال کیتیاں وینیاں نا پینڈا لبو جاگا کیتا تے عرض کرنے لگے یا نبی اللہ اے کھجورن اے تساں تے میں رلے بہ کے کھانے آئے اج نہ پینڈ دیاں گکڑا نال میں تیرے دشمن نہ ماراں تو علی میرا نام ہی نہیں سردار غلام نے رلے بہ کے پینڈ کھا لئی میں سردار غلام دا لفظ استعمال کیتا ہے سردار محمد مصطفیٰ ہے میرے مولا علی علیہ السلام خود فرمیندے پین میں محمد دے غلام آئی چو ایک غلام ہاں پینڈ رلے بہ کے کھا لئی تے میرے مولا علی علیہ السلام پینڈ دیا گکڑا جوڑ جوڑ کے رکھ دے پین میں اگر پینڈ دیا گکڑا نہیں رسالت دی حفاظت دا سامان پر رکھ دینا جد کھا لیاں تو مطمئن ہو گیا عرض کیتا یا نبی اللہ تسا اس گلی دین اسلام دی تبلیغ کرو یہ تواڈی حفاظت جانے میں عمران دا پوتر جانا سرکار اس گلی چ ٹر پین سرکار پہ فرمیندن ایھا الناس او لوگوں اینا بتاں دی پوجا چھوڑ دیو میرے حقیقی خدا نو سجدہ کرو تے قریشیاں دے بچے اگے کھلوتے ہیں ہلے ہوئے جیڑا بچہ ہاتھ تو اے پتھر لے کے مارن واسطے انج بلند کریں دے تو آڈا تے میرا مرشد علی پینڈ دی گکڑ ایس انگل تے انگوٹھے دے درمیان رکھ کے انج مرے جس نو لگ دی ہے کہیں دا کان کتریا کھلوتا ہے کہیں دی آنکھ کانی ہوئی کھلوتی ہے کہیں دا رخسار زخمی ہے کہیں دا موڈا زخمی ہے تے جدہ 14-15 بال قریشیاں دے ڈٹھے تے پئیے حال تے رومن لگ گئے بچے رو دے ہوئے سدھا آئے ابو جہل دے کول ابو جہل نو آدن نمے سبق پڑھایا نہیں آج یتیم عبداللہ صرف نہیں نال عمران دا پوتر علی ہے آ بالا دی حالت ویک نعرہ حیدری سبحان اللہ آئے حالت ویک
وہ آیا انجے روندے رنگ دے بال رلا کے کٹھا سدھا حضرت عمران دے بوئے تے آیا آ کے دکل باب کیتی سرکار دروازے تو باہر قدم رکھیا تے ویک کے فرماون لگے اے کیویں آئیو آدن حضور تواڈے پوتر نے اے ساڈے بچیاں نو ماریا ہے ساڈے بچیاں دی حالت اے ہے سرکار بے پاس رخ کر کے آدن کو وڈا مریندا میں گل کر ہاں اے گل بچیاں دی ہے او میرے بال نے تواڈے بال نعرہ حیدری ہون پیچھے ہٹیا تے بچیاں نو آدھا پیا ہے علی تمن کوئی تلوار نہیں ماری نیزہ نہیں ماریا علی تواڈے اوتے حملہ تے کوئی نہیں کیتا علی ماریاں تے چھڑیاں پنڈ دیاں گکڑا ہیں تے تساں بڑے بڑے بہادراں دی اولاد ہو تے بڑے بڑے کھوکیاں دی اولاد ہو تے اے ماریاں تے علی تواڈو پنڈ دیاں گکڑاں تے تساں بدے روندے اسل بچے ویکھ کے آدن تو ہیں ابو جہل جہل میں آ نہ صرف جہل میں آ تین سمجھا لویے آ تو ابو جہل ہے تو پنڈ دی گکڑ دا وزن پہ کرے نہ ہے بھلا او ہاتھ دی طاقت دا پتہ ہے جیسی چوں نکل کے پئی آندی ہے اندھے کو اندھیرے میں بہت دور کی سوجی وہ پرانا ویلا یاد آیا اس جدہ سرما پوائندہ ہا قریشیاں دے بالانو تے مولا علی نو پماون گیا ہا سرما تے امیر دا ہاتھ اٹھیا تے دے رخسار تے آیا بزرگ ذاکر انجے پڑھ دے آن جنے ویدہ ابے آئی ٹور دا لمے آیا ان وہ ویلا جو کوئی یاد آیا نا آدھا ہنتا بالی سچے جدہ مینو چاٹ ماری آئے سو سلے ترائے دیاں دہا آئی تا اللہ با میں گبھرو ہویا کھلا یعنی ہر چند حفاظت کی تیری رسالت ماب دی حضرت عمران نے مسلمان نے اجر کیا دیتا ہے مسلمان کی آنکھیں